سوہنے نبی دے سبحان اللہ تھوڑا دل ہوئے تو میں پڑھتا ورنہ نہیں پڑھتا سوہنے نبی دے وہ ذرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ ہم نے ہاتھ ہو جاؤ جڑے نبی دے یار نال پیار کرے لے وے سوہنے نبی دے وہ ذرا صحابہ سوہنے نبی دے وزرا صحابہ سونے نبی دے وزرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ ہاتھ میں بندہ بولے سوہنے نبی دے وہ ذرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ جن صبر کفر دے ہن زور توڑے جنہاں وچ سمندراں دوڑائے گھوڑے دریا جنہاں نوں دتا راہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ جی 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 سارے ہاتھ بلند کر کے کیا بات ہے تھوڑی کیا بات ہے ہاتھ بلند کر کے تیری حیاتی ہوئے نوری تیری حیاتی ہوئے سوہنے نبی دے وہ ذرا صحابہ سوہنے نبی دے وزرا صحابہ سونے نبی دے وزرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ اے شیر میں بڑا ڈھا چنگا لگ دے کون بولے کون نہ بولے کوئی ضرورت نہیں مومن تے قرضے ہر آن بولے جے تہیں اے چل دی اے زبان بولے ہر پل ہمیشہ ہر صحابہ واہ واہ شاباش شاباش جی میں پڑھتا او خیر من اللہ رنگ لاوی مومن تے قرضے ہر آن بولے جے تہیں اے چل دی اے زبان بولے ہر پل ہمیشہ ہر صحابہ واہ واہ شاباش اللہ کرے حق کہیں دے محتاج نہ تھی میں بڑا راضی ہوں مولوی واسطے نہ بولو مولا واسطے بولا کرو خطیب واسطے نہ بولا کرو چنگے نصیب واسطے بولا کرو زد تے غرور اچ نہ بولا کرو شعور اچ بولا کرو اور لیڈریں دی یاد اچ نہ بولا کرو نبی دی یاد اچ بولا کرو ہر صحابہ ہر صحابہ صحابہ فاروق اے شیر کی قیمت اگر تیرے کھیڑے دے دے میں دعا دی صورت اندر میں قبر تک دعا کرے سا میں کیا دا پیاں جو نبی دے یارن او علی دے یارن سبحان اللہ ہوئے ایک دو بندے این بیٹھے دے دے تو سا میرا ڈی این اے ٹیسٹ بیٹھے کرے دے اللہ تھوڑی حیاتی کرے جو نبی دے یارن او علی دے یارن جو نبی دے یارن علی کا نا چاہ کے نا پھر کی نہ کدھا کرو جوش نہ کیا کرو مہربانی کرو کھیڑے نال لڑائی ہوئے تیرے تے کہنا ہمارے سنی ایسا چو نال لڑائی ہوئے تھانے کہنا بڑھانگے سا عمران نال لڑائی ہوئے پلی گالا کہنا بیسیں بلاہ نال لڑائی ہوئے دریا نہ ٹپسیں جنت دا شوق رکھے دے علی دا ذکری نہ کرے تیرے جیئے کوئی بندہ ہے جو نبی دے یارن او علی دے یارن جو نبی دے یارن او علی دے یارن جو علی دے یارن او نبی دے یارن جو نبی دے یارن او علی دے یارن جو علی دے یارن او نبی دے یارن فتح ہیں دسیں دے ہر جا صحابہ فتح ہیں دسیں دے ہر جا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ سبحان اللہ راضی بیٹھے ہوئے گئے نا تریجا کام کیڑا ہے جندے واسطے جنت دے دروازے وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا آہن اوندا ذکر کرنے ہیں جائیں ہی سج کو چیلنج کی تاہا ایسے گواہ تھی ون میں تے کو روزانہ نکل دائی دیتا ہوں
देखो बुढ़दाई देता मगर तैं अली को कॾहिं सुता कहीं बिठा अल्लाह अल्लाह अकबर आखो सुभान अल्लाह राजी बैठे हुए के कहे ना अली अली है अली अली है इवें जो अली वेदा पे अली मौला वेदा पे ते 4-5 मुखालिफ इधे खड़े हैं 4-5 इधे खड़े हैं उन्हें के अली आंदा पे नमाज दी भी कुछ जल्दी है इधे को सवाल पूछो अगो भी ता अली हा 5 इधे शरारती खड़ गए 5 इधे खड़ गए तुसा सोना बेटे सुन दे विच कटा ला बस सुभान अल्लाह घट बेटा नहीं चलो विचों तो ठरदा बैठे ना अल्लाह रंग लावे हां तेरी हयाती होवे चलो उन्हें वांगू तो कहण जे कोडे ते झुक जंदे विचों जिगर छेक गिंदन तू वट भी सोना बेटा सुन दे चीता बाद कमान जेड़ा ज्यादा झुके ओ को चंगा न जान